ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالقِ کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات. پیارے ساتھیو، رمضان المبارک دی آمد ہے. اندرلی سیٹ کرو، آواز زیادہ کرو.
ਮੁਕੱਦਰਾਂ ਵਾਲੇ, ਨਸੀਬਾਂ ਵਾਲੇ کہ جنہ دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ دوبارہ آ جایا کردہ ہے۔ دعا فرماؤ اللہ پاک آن والے ماہ مبارک تو سانو فیضیاب ہون دی توفیق عطا فرمائے۔ بڑیاں مقدراں والا، بڑے بھاگاں والا اور بڑے نصیباں والا یہ مہینہ جیڑا ایک سال دے بعد مومن بندیاں واسطے، مسلماناں واسطے رب والو باعث رحمت بن کے آندا ہے، اور جیڑے دی قدر کردے نے رمضان المبارک دے مہینے دے روزے رکھ کے اپنے مالک نو راضی کردے نے، او بڑے مقدراں والے لوگ ہویا کردے نے، اور جیڑے اس ماہ مبارک دی قدر نہیں کردے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم انج نہ ممبر تے تشریف لے آ رہے نے، پہلی سیڑھی تے قدم رکھیا تو آمین آندے نے، دوسری اور تیسری سیڑھی تے بھی قدم آقا علیہ السلام رکھ دے نے تو آمین دے الفاظ پکار دے نے۔ خطبے دے بعد صحابہ کہنے لگے آقا جی اگے انج دا ماجرا پیش نہیں آیا، ہر سیڑھی تے قدم رکھ دے آمین آکھیا جے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیو میرے کول پیارے جبریل آئے سانے، جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھیا جناب جبریل کہہ رہے سن اللہ دے نبی جے جیڑا نوجوان اپنے ماپیاں نو پا لیندے انہاں دیاں خدمتاں نہیں کردا، انہاں نو راضی کر کے جنت حاصل نہیں کر لیندا، او دے تے عرش والے رب دی لعنت ہوئے۔ میں آمین کہہ دیتا ہے، دوسری سیڑھی تے قدم رکھیا جناب جبریل کہہ رہے سنے جیڑا تہاڈا نام نامی اس میں گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم سن کے تہاڈے تے درود نہیں پڑھدا، او دے تے بھی اللہ دی لعنت ہے، فرشتیاں دی لعنت ہے۔ میں آمین کہہ دیتا ہے، اور تیسری سیڑھی تے قدم رکھیا جناب جبریل کہہ رہے سن کہ جیڑا رمضان دا مہینہ پا لیندا ہے، جدی زندگی دے اندر رمضان دوبارہ آ جاندا ہے، پھر روزے رکھدا نہیں، اپنے مالک نو راضی کردا نہیں، او دے تے بھی اللہ دی لعنت ہے، او دے فرشتیاں دی لعنت ہے۔ میں آمین کہہ دیتا ہے، جدے تے رب دی لعنت، فرشتیاں دی لعنت، او دے تے میں محمد دی بھی لعنت ہوئے۔ استغفر اللہ معاذ اللہ۔ پتہ لگا اے رمضان آن والا جیڑا ہے مہمان بڑیاں عظمتاں والا ہے، بڑے بھاگاں والا ہے تے بڑیاں برکتاں والا ہے۔ آؤ نا ذرا غور کر دے جائے آجے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو فرمایا ہے اسلام دی بنیاد 5 چیزاں تے وے، اور جیڑا ایک روکن دا بھی انکار کر دے وے او مسلمان نہیں رہے گا۔ او 5 ارکان کیڑے کیڑے نے ذرا غور کر دے جائے آجے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام
اپنی زبان نبوت فرما رہے نے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَالْحَجِّ وَصَوْمِ رمضان۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اسلام دے بنیاد پنجاں چیزاں تے وے۔ نمبر 1 بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ۔ اے بندہ گواہی دیندا ہے اللہ دے علاوہ الہ کوئی نہیں، اللہ دے علاوہ حاجت روا تے مشکل کشا کوئی نہیں، وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ محمد صلی اللہ علیہ وسلم او دے بندے تے او دے رسول نے۔ ایک کلمہ پڑھ دے مسلمان ہو جاندہ ہے، شہادت دے رہے ہے، اسلام دے اندر داخل ہو گئے ہے، اور اے دے بعد پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے سب تو پہلا کرن والا کم اے وے وَإِقَامِ الصَّلَاةِ، نماز بھی پڑھنی ہے، نماز ادا کرنی ہے، وَإِيتَاءِ الزَّكَاةِ، اگر رب نے مال دیتا ہے تے زکاة بھی وچوں نکالنی ہے، والحج، اگر رب نے مال عطا فرمایا ہے زندگی دے اندر ایک باری حج بھی کرنا ہے، اور نمبر 5 وصوم رمضان۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے رمضان دا مہینہ آ جائے تے او دے روزے بھی رکھنے نے، روزے رکھ کے اپنے رب نو راضی کر دیا رہنا ہے، اپنے مالک دے رضا واسطے سارا دن بھوکیاں پیاسیاں گزارنا ہے، رمضان دے قدر کرنی ہے، رمضان دے مہینے دے روزے رکھ کے اپنے گناہاں تو توبہ کر کے گناہاں دیاں معافیاں مانگ کے اپنے مالک نو راضی کر دیا نظر آنا ہے۔ اور جدو بندہ رمضان دے روزے رکھ لیندہ ہے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے رب کنا راضی ہو جاندے نے، من صام رمضان، من صام رمضان ایمانا و احتسابا، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے جیڑا ایمان دے نال اے جناب رمضان دے روزے رکھ دائے آوے خلو پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے غفر له ما تقدم من ذنبه، روزے رکھن دے نال اللہ اس بندے دی زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ تھوڑیاں رحمتاں والا مہینہ، برکتاں والا مہینہ اللہ ساڑے نصیباں دے اندر فرما دے وے۔
اللہ ساڑے مقدرہ دے اندر رمضان المبارک دا مہینہ فرما دے وے۔ اور اگلی روایت ذرا سماعت فرما لو، پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے، اب ویکھ لو ذرا پیارے پیغمبر علیہ السلام نے کیسیاں پیاریاں باتاں تو آگاہ فرمایا ہے کہ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے، من قال لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ ختم لہو بہا دخل الجنہ۔ جیڑا بندہ لا الہ پڑھ دائے اے دیتے پھر اس بندے نو موت آ جاندی ہے، اے دیتے بندے دا خاتمہ ہو جایا کر دائے۔ آقا علیہ السلام فرما رہے نے داخل الجنہ، اللہ اس بندے نو جنت دے اندر داخل فرما دیندے نے۔ جے دے زبان تے لا الہ جاری ہو گیا ہے، ایک بندہ کڑے دے اندر جکڑیا نظر آ رہے ہیں، ہر پاسے وہ پریشانیاں نے گھیرا پا لے ہیں۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے کسرت دے نال وظیفہ کر دے رہا کرو، لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ جنیاں مرضی پریشانیاں دے اندر جکڑیا ہوئے، اے دے برکت دے نال اللہ ذوالجلال نکلن دے اسباب پیدا فرما دیں گے، اللہ نکلن دے رستے مہیا فرما دیں گے۔ یہ تھی بس نہیں، پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے وَمَنْ صَامَ يَوْمًا ابْتِغَاءَ وَجْهِ اللَّهِ ختم لہو بہا دخل الجنہ۔ جس بندے نے روزہ رکھ لے آئے، رمضان دے مہینہ دے نے روزہ رکھ لے آئے، اس روزے دے حالت دے اندر اس بندے نو موت آ گئی ہے، پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے داخل الجنہ، اللہ اس بندے نو میں جنت دے اندر داخل فرما دین دینے۔ ادھرو روزے دار نو موت آندی ہے، ادھرو جنت دے داخلے دے اعلان ہو جان دینے۔ اگے آقا علیہ السلام فرما رہے نے وَمَنْ تَصَدَّقَ بِصَدَقَةٍ ابْتِغَاءَ وَجْهِ اللَّهِ ختم لہو بہا دخل الجنہ۔ جیڑا بندہ تیسرے نمبر تے صدقہ کردہ جا رہے آئے، صدقہ کردے آئے، اس بندے تے موت آ گئی ہے، یا صدقہ کر کے اجے کر پہنچے آئیے، اس بندے نو موت آ گئی ہے۔ آقا علیہ السلام فرما رہے نے داخل الجنہ، اللہ ذوالجلال اس بندے نو میں جنت دے اندر داخل فرما دین دینے۔ اس واسطے چاہی دا اے وے ایسے عمال کر لئیے، ایسیاں نیکیاں کر لئیے۔ پیارے پیغمبر علیہ السلام نے رمضان المبارک دے مہینے دے اندر کیڑے کیڑے عمل نے جنہاں زیادہ کرنا چاہیے دائے، کیڑے عمال رمضان دے مہینے دے اندر ویسے تے سارا سال یہ نیکیاں کردیاں رہنا چاہیے دائے، ساری زندگی بندے نو نیک عمال کردیاں رہنا چاہیے دائے، پر خاص کر جدو رمضان آ جاوے، رمضان دا چن چڑھ جاوے، آقا علیہ السلام فرما رہے نے کسرت دے نال نیکیاں کریا کرو، رمضان دیاں تیاریاں کریا کرو۔ سن لو ذرا اللہ ذوالجلال دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے یا ایہا الذین آمنوا اتقوا اللہ، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ
وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللہ ذوالجلال فرما رہے نے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپنو مومن کہلانے والو، اپنے آپنو مسلمان کہلانے والو، اتقوا اللہ کولو ڈر جاؤ، اپنے دلوں دے اندر اللہ دا ڈر پیدا کر لو۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، کل واسطے کیڑیاں تیاریاں کیتیاں جے، کل واسطے کیڑیاں تیاریاں کر رہے ہو۔ کل تو مراد قیامت والا دن جیڑا رب نے لگا دینا ہے، آخرت والے دن دیاں کیڑیاں تیاریاں فرمائیاں جے۔ اور رمضان دا مہینہ رب پیج دینے نے، یہ بھی آخرت دی تیاری دا ویکھ لو کتنا سنہری موقع رب العالمین مہیا کر دے نظر آؤندے نے کہ قیامت والے دن تواڈے سامنے میں رب نیکیاں دے ڈھیر لگا دیواں گا، نیکیاں دے انبار لگا دیواں گا۔ کل واسطے قیامت والے دن دیاں تیاریاں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے، اے موسم بہار آن والا ہے، یہ نیکیاں دا سیزن آن والا ہے، نیکیاں والا مہینہ آن والا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے، جدو رمضان دا چن چڑھ جاندہ ہے نا، رمضان دے پہلی رات آ جاندی ہے تے رب والو ایک منادی کرنے والا منادی کردہ ہے، اعلان کرنے والا فرشتہ اعلان کردہ جا رہے آئے تے انداز ہو دا بڑا ہی پیارا جے، اعلان ہو رہے آئی یا باغی الخیر اقبل، پھر کہہ دیو سبحان اللہ، یا اے فرشتہ اعلان کر رہا ہے رب والو، یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر۔ کی معنی اعلان ہو رہے ہے یا باغی الخیر اقبل، اے نیکیاں کرنے والے اور ذرا نیکیاں کردہ جائے، یا باغی الخیر اقبل، نفل و نوافل ادا کرنے والے آئے، رمضان دا چن چڑھ گیا اور ہمت مار لے، یا باغی الخیر اقبل، قرآن دیاں تلاوتاں کرنے والے آئے اور لنگوٹا کس لیتے قرآن و زیادہ تلاوت کردہ جائے، قرآن دیاں زیادہ تلاوتاں کردہ جائے، یا باغی الخیر اقبل، ہمت کر لے 4 دن دے اے رمضان دے دن جڑے نے، پھر مقدرہ دے نال آونے نہیں، پھر نصیبہ دے نال زندگی دے اندر آونے نہیں، یا باغی الخیر اقبل، رات دیاں تاریکیاں ویلے اٹھ کے اپنے رب نو راضی کرن دی کوشش کرے آجے، اپنے رب نو منان دیاں کوشاں کرے آجے، رمضان دیاں راتاں دے اندر آوے خلو منادی کرنے والا فرشتہ چن چڑھ جان دے بعد اعلان کردہ نظر آ رہے آئے، اور راتاں ویلے اٹھ کے اپنے گناہاں تو توبہ کر لے، اپنے رب نو منان دیاں کوشاں کر لے، اور جیڑا رب والا ہے نا اٹھ کے تے مالک دے سامنے کھڑا ہو جاندہ ہے، ہاتھ سینے تے بن لیندہ ہے، آندہ اللہم باعد بینی، دعا کریا کر اللہ ساڑیاں راتاں میں انج دیاں بنا دے بے،
یا باغی الخیر اقبل، نیکیاں کرنے والے اور ہمت مار لے۔ اللہ والا اٹھ کے اپنے رب دے دروازے تے آ جاندا ہے، اپنے گناہاں تو توبہ کردہ نظر آ رہا ہے۔ اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب۔ اللہ میرے گناہاں نو میرے تو اینا دور کر دے جنہ ایک دوجے تو مشرق تے مغرب دور ہے۔ اللہ دے طرف پیارا جیا پیغام آ رہے آئے، اے میرے پیارے بندے سارے آنو ستیاں چھڑ کے میرے دروازے تے آگے آئے، ہن تیرا کام مانگ دیا جانا میں رب عطا کردہ جاماں گا۔ لذت رات کھلونے دی، لذت رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دے، پیارے رب دے اگے رونے دی، واہ صدقے اس روانے نو اور سر ڈگ دائے جدوں زمین اتے پوے رگڑ جا عرش برین اتے، لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جھکانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا دے خیر ملنگ مستانے نو، یا باغی الخیر اقبل، تے نال فرشتہ اعلان کر دے، و یا باغی الشر اقصر، گناہ کرن والے پاپیا ہون تے گناہاں تو توبہ کر لے، گناہ کرن والے ہون تے گناہاں تو باز آ جائے، کاٹ تولن والے ہون تے گناہاں تو باز آ جائے، کاٹ ناپن والے ہون تے توبہ کر لے، دودھ وچ پانی پان والے ہون تے گناہاں تو توبہ کر لے، ہون تے رمضان دا مہینہ آ گیا یہ اپنے مالک نو راضی کرن دیاں کوشاں کردہ جائے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ۔ تیاری رمضان دا مہینہ تیاری لئی آوندا ہے، کیڑے اعمال نے جیڑے رمضان دے مہینے وچ کثرت نال کرنے چاہیے دے نے، یہ نیکیاں دا سیزن سمجھو، نیکیاں دا سیزن ہے۔ دنیا دے کاروبار دا سیزن آئے نا، بندہ دن رات ایک کر دیندا ہے، آندا یار سیزن دے 4 دن ہے نے اے لا لئیے، پھر سارا سال ویلیاں بہ کے ہی تے کھانا ہے، سیزن لگا لو، جے بیوی بچے بھی کام کر سکدے ہون تے انہاں نوں وی نال ملا لیا جاندا ہے کہ رل کے سیزن لا لئیے کاروبار دا۔ یہ تے دنیا دا سیزن آ جاوے تے اسی دن رات ایک کر دینے ہاں، تے نیکیاں دا سیزن آ رہے ہے، اساں کنیاں کو تیاریاں کیتیاں نے، کنہ کو تیار ہو رہے ہیں کہ نیکیاں والا موسم بہار آ رہے ہیں، اسی ارادہ کیتا ہووے، پروگرام بنایا ہووے، پچھلے رمضان ایک وری قرآن پڑھے آسی یاد کا رب دی رحمت نال 2 وری پڑھاں گا، اسا کنیاں نے پروگرام بنایا، ارادہ کیتا ہے، تہیہ کیتا ہے،
پچھلے رمضان وچ میں 2 واری قرآن پڑھیا سی عید کی مالک دے رحمت تے توفیق دے نال میں 4 واری قرآن دیاں تلاوتاں کرانگا عید کی میں انشاءاللہ 5 واری قرآن پورا پڑھ لواںگا اساں پروگرام بنایا ویکھ لو نا نیکیاں والا موسم بہار آ رہا ہے نیکیاں کرنیاں نے انشاءاللہ کثرت نال کرنیاں نے زیادہ تو زیادہ کرنیاں نے اور اے نیکیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے زیادہ تو زیادہ نیکیاں کریا کرو آقا علیہ الصلوۃ والسلام ویکھ لو کمر کس لیا کر دے جدو رمضان دا مہینہ چڑھ جایا کردا ہے نفل و نوافل زیادہ پڑھنے نے رات دیاں تاریکیاں ویلے اٹھ کے اپنے مالک نو زیادہ تو زیادہ راضی کرن دیاں کوشاں کرنیاں نے اے دے نال نال آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رمضان آ جائے تے زیادہ تو زیادہ خیرات بھی کریا کرو زیادہ تو زیادہ صدقہ بھی کریا کرو رمضان آ جائے زیادہ تو زیادہ رب دے راہ دے اندر مال خرچ کریا کرو اللہ ایک دے بدلے 70 گنا عطا فرما دیندے نے اور ویسے بھی پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے دعو مرضاکم بالصدقتی دعو مرضاکم بالصدقتی اپنے بیماراں دا علاج صدقے نال کریا کرو اپنے مریضاں دا علاج صدقے دے نال کریا کرو کی معنی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ بیمارے ڈاکٹراں نے لا علاج قرار دے دیتا ہے ڈاکٹراں نے جواب دے دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صدقہ کریا کرو کثرت دے نال کریا کرو اللہ بیماریاں تو شفاواں عطا فرما دیں گے حضرت عبداللہ ابن عباس کہہ دیو رضی اللہ تعالی عنہ ان دے کول ایک بندہ آیا دور دراز دے علاقے تو آیا چلدا آ کے کہن لگا اے پیارے عبداللہ جی تسی آمینہ دے لال علیہ السلام دے پیارے پروانے جے آقا علیہ السلام دے کول بین والے آقا علیہ السلام دیاں پیاریاں گلاں سماعت کرنے والے تے میں تو آٹے کو ایک وظیفہ پوچھن لئی آیا ہاں ایک بیماری دا علاج تے منو ذرا بتلا دے وہ یا میرے لئی دعا کر دے وہ 7 سال دا عرصہ ہو گیا ہے میری لات تے ایک موزی پھوڑا جیا نکلے آئے کوئی ڈاکٹر چھڑے نہیں حکیم چھڑے کوئی نہیں ہے منو 7 سال ہو گیا نے اے دا علاج کروا رہے آواں شفا نہیں مل رہی ہے اے دا کوئی علاج دس دیو حالے بتلا دیو حضرت عبداللہ بن عباس کہنے لگے اللہ والے آئے اے دا علاج میں آمینہ دے لال دی حدیث دے مطابق دسن لگا ماں میرا ایمان ہے اے علاج کریں گا تے اللہ تینوں شفا عطا کر دیں گے آن والا آندہ حیرانگی دے نال آندہ 7 سال ہو گئے نے کوئی ڈاکٹر حکیم چھڑے آئی نہیں علاج ہویا نہیں شفا ملی نہیں تے تسی انج گارنٹی نال کہن ڈے جیتے کہ شفا مل جائے گی جناب عبداللہ بن عباس کہن لگے ہوئے اللہ والے یہ گلہ میں اپنی مرضی نل نہیں کہہ رہا اس محبوب پیغمبر دا بتلایا نسخہ دس لگاواں جی دے ورگا رب نے کائنات دے اندر دوجہ بنایا ہی کوئی نہیں
جیڑے بول دینے تے عرش والے رب دی مرضی نال بول دینے والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی آقا علیہ السلام اپنے رب دی مرضی نال دین دے معاملے دے اندر بولیا کر دینے اوہ اللہ والے آئے اس محبوب پیغمبر علیہ السلام دے زبان نبوتوں میں سنے آئے آقا علیہ السلام نے فرمایا ہے دعوو مرضاکم بالصدقتی اپنے مریضاں دا بیماراں دا علاج صدقے نال کریا کرو جا جا کے صدقہ کارے میرا ایمان آمینہ دے لال دے منہوں نکلیاں گلاں بولو غلط ہو سکدیاں آقا علیہ السلام دے بتلائے نسخے غلط نہیں جے ہو سکدے جا پیارے پیغمبر علیہ السلام دے بتلائے طریقے تے عمل کارے جا کے صدقہ کارے اپنے ہاتھ نل غریباں دے خدمت کارے اپنے ہاتھ نل یتیماں نل پیار کارے اللہ رحمت دا نزول فرما دیں گے اللہ ذوالجلال دی قسم لوکو اے بندہ جیڑا 7 سال علاج کرواندہ رہا ہے اجے تک شفاواں ملیاں نہیں ہے اے دے الفاظ نے آندہ میں جا کے آقا علیہ السلام دے بتلائے طریقے دے مطابق میں صدقہ روزانہ کرن لگ پہ آواں اینا غریباں تے مال خرچ کرن لگ پہ آواں جیڑا 7 سالاں میں علاج نہیں ہویا ہے آجے 7 دن نہیں گزرے اللہ نے شفاواں عطا کر دیتیاں نے شرط اے وے کہ اسی نبی علیہ السلام دا فرمان سمجھ کے اے دیتے عمل کریے میری گل ہووے تے نہ منو میرے استاد دی گل ہووے رد کر دے حکیم عثمان غنی صاحب دی بات ہووے اوہ نہ منو او محبوب پیغمبر علیہ السلام دی من لو جدے ورگا رب نے دجا بنایا ہی کوئی نہیں آقا علیہ السلام دی بات بولو غلط ہو سکدی میرے تیرے ایمان دے اندر فرق آ سکدا ہے آقا علیہ السلام دے بتلائے وظیفے دے اندر فرق نہیں آ سکدا جنہاں نے عمل کیتا ہے نا اسی سمجھنے ہیں یار ہو رہے پتہ نہیں آرام آوے کہ نہ آوے ہو رہے پتہ نہیں علاج ہووے کہ نہ ہووے شفا ملے کہ نہ ملے سانو یقین ہی نہیں اگر یقین دے نال علاج کریے نا اے ذہن لے کے میں صدقہ کرن لگا ماں اللہ منو فلاں بیماری تو شفا دے دے وے اللہ دی قسم اللہ اپنے محبوب دے منہ نکلی گل رد کر دے جان ہی نہیں دیں دے ضائع جگاں دے پیر علیہ السلام فرمان دینے رمضان دا مہینہ آ جائے تے کسرت نال صدقہ کریا کرو کسرت دے نال صدقہ تو خیرات کر دے رویا کرو حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ پچھلے عمر اکھاں تو نبی نے ہو گئے نے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اپنے ہاتھ نال صدقہ کر دائے اللہ ہاتھ نال صدقہ کرنے والے بندے نو بری موت کو لو محفوظ فرما لیندے نے اللہ دا خاتمہ بالخیر فرما دیا کر دینے حضرت حذیفہ بن یمان اکھاں تو نبی نے ہو گیا نے انہاں نے اندر لے کمرے تو لے کے باہر لے دروازے تک رسی بننی ہے تے جیڑا سوالی دروازے تے آندا ہے جناب حذیفہ رضی اللہ تعالی عنہ رسی نو پکڑ کے تے باہر لے دروازے تے جاندے نے اپنے ہاتھ نال صدقہ کر دینے اپنے ہاتھ نالوں جناب کچھ نہ کچھ دے دیندے نے گھر والے کہن لگے حضرت جی سانو کہہ دیا کرو اسی تواڈے کولوں
پیسے لے کے تے باہر دروازے تے پکڑا وا کران گے تے جناب حذیفہ کہن لگے میں تانوں کیویں دیواں آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے جیڑا اپنے ہاتھ نال خرچ کرے گا اپنے ہاتھ نال یتیم نو دیوے گا اپنے ہاتھ نال یتیم نو خرچ کرے گا اپنے ہاتھ نال کسے بیوہ عورت دے کول جا کے خرچ کرے گا اوے اپنے ہاتھ نال جا کے کسے غریب تے پیسے لٹائے گا آقا علیہ السلام نے فرمایا ہے اللہ اس بندے نو بری موت کولو بچا لیا کر دینے اپنی رحمت دا نزول فرما دیا کر دینے داو مرزاکم بالصدقتی کسرت دے نال صدقہ تو خیرات کریا کرو اپنے بیماراں دا علاج صدقے دے نال کریا کرو اللہ شفا عطا فرما دین گے اللہ رحمت دا حقدار بنا دین گے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اس بتلائے عمل تے جنہ لوکاں نے عمل کر کے دکھایا ہے ایک بندہ نہ عمرے تے گیا ہے اور جناب بیت اللہ دے اندر سینے کعبہ دے اندر یہ جدو واپس مڑن لگا ہے واپس نے سفر شروع کرنا ہے یہ دل کیتا تے نال دے ساتھی نو کہن لگا حضرت ذرا کو ٹھہر جایا جے کھلو جایا جے پتہ نہیں سامدہ کدو مک جانے نے دوبارہ رب دے کر آنا نصیب ہووے کہ نہ ہووے اللہ والے آئے جاندے آئے ایسے نے کعبہ دے اندر 2 رکعت نفلی ادا کر لین دے بیت اللہ دے سامنے مینوں 2 رکعت نفل پڑھ لین دے نال دا ساتھی کہن لگا جی پڑھ لو 2 رکعت نفل پڑھن دے آئے پہلے سجدے دے اندر گیا ہے آندہ سبحان ربی العالی سبحان ربی العالی رب دیاں تسبیحاں پڑھن دے آئے تے ادھروں موت آ گئی ہے کیسی سعادت والی موت جیڑی سجدے دے اندر سینے کعبہ دے سامنے آ گئی ہے اور یار قیامت دا دن ہوئے گا جدو قبراں چو لوگ اٹھائے جان گے اے بندہ جدو قبر وچوں اٹھے گا کعبہ سامنے ہوئے گا سر سجدے ہوئے گا تے پردہ ہوئے گا سبحان ربی العالی سبحان ربی العالی کیسی سعادت والی موت اینو گھر تک پہنچایا جاندا ہے گھر والیاں نو پوچھیا جی گیا ہے اے اللہ والے ہو اے بندہ کردہ کی سی ہے کیڑیاں نیکیاں کریا کردہ سی ہے گھر والے کہن لگے اے دی بیوہ عورت کہن لگی ہے وے اللہ والے اور تے منوں پتا کوئی نہیں ہے کیڑیاں نیکیاں کریا کردہ سی ہے ایک گل جاننی آئے اے ساڑے ہمسائے نے اے جناب خامد اس بیوہ عورت دا عرصہ ہو گیا دنیا تو چلا گیا ہے اس عورت دے نکے نکے یتیم بیٹے تے بیٹیاں نے تے میرا جیڑا خامد سی ہے جنوں سینے کعبہ دے اندر موت آئی ہے اے جدو بازار جاندہ سی ہے سبزی لے آمدہ سی ہے جمیں دی اپنے لئیوں میں دیئے نا یتیم بچیاں لئیے پھال لے آمدہ سی ہے جمیں دے اپنے بچیاں لئیے اومیں دے پھال اینا یتیم بچیاں لئی خرید لئیندہ سی ہے کپڑے خریدہ سی ہے جمیں دے اپنے بیٹیاں لئی یتیماں لئی بھی انج دے خرید لئیندہ سی ہے لے آکے شاہ پر دروازے تے رکھ کے دروازہ کھٹ
کٹا کے تے اپنے دروازے داخل ہو جایا کردا سی تے یتیم بچیاں دی ماں جیڑی او نالے شاپر پڑ دی سی تے نال آسمان والا اپنا چہرہ اٹھا لیندی سی آندی سی عرشاں والیاں جیڑا میرے یتیم بچیاں دا خیال کردا اللہ او دا خیر چنگا کر دیویں اللہ او دا خیر بہتر بنا دیویں اللہ او دا خاتمہ ایمان تے فرما دیویں اللہ دی قسم یتیماں نال پیار کیتا یتیماں تے صدقہ تو خیرات کیتا اے دے بدلے دے اندر موت آئی تے سینے کعبہ دے اندر آئی اس واسطے آقا علیہ السلام نے فرمایا رمضان دا مہینہ آ جائے زیادہ تو زیادہ اللہ دے رستے دے اندر مال لٹایا کرو زیادہ تو زیادہ اللہ دے رستے دے اندر مال خرچ کرن دیاں کوشاں کریا کرو حضرت عثمان کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق دا دورے تے قید پہ گیا غلہ نہیں ملدا پیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے 1000 اونٹ غلے دا منگوایا شام دے علاقے چوں 1000 اونٹ جدو مدینے دے قریب پہنچے غلے دا بڑے بڑے تاجر اگے گئے نے حضرت عثمان نو کہاں لگے عثمان پہ آ رہے آئے اینے فیصد منافع للہ تے سانو غلہ دے دے کہاں لگے جی اجے تھوڑا منافع آئے تاجر کہاں لگے ہو رہینے فیصد منافع للہ کہاں لگے جی اجے تھوڑا مدینے دا بڑا بڑا تاجر جیڑا او کہاں لگا جی اینے فیصد منافع للہ تے مال منوں بیچ دے جناب عثمان آندے نے منوں اے دے نالو بھی زیادہ منافع مل دائے تاجر کہاں لگے کنے گنا زیادہ مل دائے کہاں لگے منوں 70 گنا زیادہ منافع ملنڈے آئے تاجر وڈے وڈے کہاں لگے او یار عثمان کیڑا ایڈا وڈا تاجر جیڑا 70 گنا زیادہ تینوں منافع دینڈے آئے ساڑھے نالو ود کے ساڑھے علاقے دے اندر ایسا تاجر کوئی نہیں ہے جیڑا ساڑھے نالو ود کے تینوں منافع دے وے گائے جناب عثمان کہاں لگے ہاں ہاں ایک بڑا وڈا تاجر انہیں اعلان کر دیتا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اپنی جان تے اپنے مال میرے راہ وچ لٹا دے وہ میں رب توانو جنت دا حقدار بنا دے مانگا مدینے دے اندر 1000 اونٹ داخل ہو جاندے نے تے جناب عثمان اعلان کر دیندے نے اوے مدینے دے غریبو آوندے جاؤ تے بوریاں پار پار کے لئی جاؤ اوے مدینے دے غریبو غربا لوگو آوندے جاؤ تے بورے پار پار کے غلے دے لئی جاؤ تے تاجر ویندے ہی رہ گئے نے کہنے لگے واقع آئیے عرش والا ربی جیڑا 70 گنا زیادہ منافع دین والا ہے جناب عثمان نے راتوں رات 1000 اونٹ غلے دائے اینا غریباں دے اندر وانڈ دیتا ہے تقسیم کر دیتا ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ رات ستے نے خواب دے اندر آمینہ دے لال علیہ السلام نال ملاقاتہ ہوئیاں نے آقا علیہ السلام دیاں زیارتہ ہوئیاں نے جناب عبداللہ ابن عباس کہنے لگے آقا جی سواری تے سوارو تے بڑی تیزی نال جا رہے ہو ذرا میرے قریب ہو کے
کے میرے نل دو چار پیار دیاں گلاں تے کر لو آقا جی عرصہ ہو گیا سانو جدائیاں دے گیا جے آقا جی میرے نل دل دیاں دو چار گلیں ٹھہر کے کر لو حضرت عبداللہ ابن عباس آندے نے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے پیارے عبداللہ پیچھے ہو جا راہ دے سناٹے دے اندر میرے عثمان نے جیڑا ہے 1000 اونٹ غلے دا ونڈ دیتا ہے رب نو عثمان دا عمل نہ پیارا لگا ہے اللہ نے جنت دی حور نل پیارے عثمان دا نکاح کرنے میں نکاح دے اندر شرکت واسطے جا رہا ہوں سبحان اللہ اور یار معمولی عمل تے نہیں ہے جیڑا بندہ اپنا مال خرچ کر دائے ارادہ کر لو اینیاں سہریاں میں اللہ دی رحمت نل کروانیاں نے ذہن بنا لو اینیاں افطاریاں میں اللہ واسطے کروانیاں نے سہریاں افطاریاں دے پروگرام بناؤ پیکج بناؤ راشن دے پیکج تیار کرو اے سوچو او یار میرے کرتے مہینے دا راشن ہے وے پتہ نہیں میرے پائی دے کارے سہری افطاری دا انتظام بھی ہے وے کہ نہیں ہے میرے کرتے ایئر کنڈیشن اے سی دا انتظام ہے میرے پراتے میری پہن دے کارے پتہ نہیں ہوا لئی پکھے دا بھی انتظام ہے وے کہ نہیں ہے رمضان دے اندر کرن والے جیڑے کام نے او نوٹ کر کے لے جایا جے پیکج بناؤ میں فلاں دی خدمت کرنی ہے فلاں دی سہری افطاری دے انتظامات میں خود کرنے نے پھر ویکھے آجے اللہ رحمت دا نزول فرما دیں گے اللہ برکت دا نزول فرما دیں گے اور رمضان دے مہینے دے اندر کرنے والے کماں دے وچو اے وی عمل تے اے وی کام نے زدہ نو چھڑ دینا ہے آکڑا نو خیر بات کہہ دینا ہے رسیاں نو منا لینا ہے جیڑے ناراض نے انہاں نو راضی کر لینا ہے رمضان چڑھن تو پہلا رمضان دا چن چڑھن تو پہلا اے عمل کر لو کہ بے جیڑے ناراض نے انہاں دے سینے جا کے لگ جانا ہے راضی کر لینا ہے انشاءاللہ اے عمل تسی کر لو اللہ دی قسم ہے اللہ کسے موڑ تے بھی کانڈ لگا نہیں دیں گے کئی باتاں رہ گئیاں نے رمضان دے مہینے دے اندر کسرت دے نال قرآن بھی پڑھنا ہے کسرت دے نال قرآن دی تلاوت بھی کرنی ہے انشاءاللہ الرحمن اللہ ساڑی دنیا بھی بہتر بنا دیں گے آخرت بھی آباد فرما دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون سلام علی المرسلین والحمد للہ رب العالمین